افلا تذکرون اللہ دے ایویں دے ظالماں ول ویندے نہیں جے انہاں دی خواہشاں اندر دیاں اندر ہی رہ جاندیاں۔ آئیے سنیے تھیان نال اللہ دے قرآن دیا کنیاں آیات تیرے سامنے پڑھ دیتیاں۔ حدیث مصطفیٰ سنیے صلی اللہ علیہ وآلہ وسلم، میرے اور تساں دے پیر و مرشد علیہ السلام فرماندے صحابہ بیان کر دینے اللہ دے محبوب علیہ السلام ایک دن بیٹھے ساڑھے اندر آپ نے ایک 64 سکیر فٹ دی شکل اندر ڈبا بنایا، آپ نے بنایا ہے وہ دے اندر چھوٹیاں چھوٹیاں لکیران لا دیتیاں نے، کچھ لکیران آپ نے وڈیاں لا دیتیاں جڑیاں ڈبے تو باہر پہیاں جاندیاں، اس خاکے تو باہر پہیاں نکل دیاں نے۔ آپ فرماندے نے میرے او پروانے ہو، میرے او مریدو سن لو، آجڑا خاکہ ہے اے بندے دی زندگی میں بنائی ہے، اے بندے دی زندگی دی شکل بنائی ہے۔ فرمایا آجڑیاں چھوٹیاں چھوٹیاں لینا لکیران نے، اے بندے دے دکھ تے مصیبتاں نے، اے بندے دیاں ابتلاواں تے پریشانیاں نے، ایک چو نکلے دجی اندر وڑ گیا، ایک مصیبت آئی تو دجی آ گئی، پہلے بھائی فوت ہویا، پھر بابا دنیا تو چلا گیا، اجے بابا دنیا تو گیا بیٹی بیمار ہو گئی، کوئی پریشانی کدی کوئی پریشانی آ گئی۔ فرمایا چھوٹیاں چھوٹیاں لینا اے بندے دیاں مصیبتاں تے پریشانیاں نے۔ اگے آقا فرماندے نے میرے پروانے سن لو، جڑیاں بڑیاں لینا جڑیاں ویندے ہو خاکے تو باہر جان دیاں نے، اے بندے دی خواہشاں نے، خواہشاں بندے دیاں تمناواں نے، اے بندے دیاں آرزوواں نے۔ آقا فرماندے نے انج سمجھ لو اے جڑیاں خاکے تو باہر پئیاں جاندیاں نے، زندگی تو باہر جا رہیاں نے، مانا اے وے کہ بندے دی موت آ جاندی ہے پر خواہشاں پوریاں نہیں ہوندیاں، موت دے منہ اندر چلا جاندے پر ایدیاں پیڑیاں امیداں تے خواہشاں تمناواں پوریاں نہیں ہوندیاں، وچے دیاں وچے رہ جاندیاں نے۔ او مرن والے پھانسی جنوں دتی جاندی اونوں آندے نے کوئی آخری خواہش آئی تے کر لے، ایدا مطلب اے وے کہ بندہ موت دے منہ اندر جا رہا ہے پر اجے بھی خواہشاں موجود نے، اجے بھی تمناواں موجود نے۔ نیک ہووے تے چنگیاں خواہشاں رکھدا ہے، پیڑا ہووے تے پیڑیاں خواہشاں رکھدا ہے۔ تا میں پہلے تیرے سامنے عرض کیتا ہے خواہش کرنا جائز ہے، گناہ کوئی نہیں، پر چنگی خواہش ہووے اللہ تو میں نو توفیق دے میں تیرے گھر دے اندر صفا لے آواں، اللہ میں نو توفیق دے میں تیرے گھر دیاں صفائیاں کراں، اللہ میں نو توفیق دے میں تیرے گھر نو سجدیاں نال آباد کراں، اللہ میں نو توفیق دے میں کسے یتیم دا آسرا بن جاواں، اللہ توفیق دے میں کسے ماڑے بندے دا سہارا بن جاواں، اللہ توفیق دے تیرے دین دا کوئی کم کر جاواں، اللہ توفیق دے میں کسے راہ اندر کولر لگوا دیواں، اللہ توفیق دے مسافر خانہ بنوا دیواں، اللہ توفیق دے میں اپنے بچیاں نو حفظ کرا دیواں، اپنی بچیاں نو ترجمہ قرآن پڑھا دیواں، اے نیک خواہشاں نے۔ اللہ توفیق دے اپنی بہن نال بھائی نال تعاون کراں، اللہ مینوں توفیق دے میں تیرے گھر دا عمرہ کراں، تیرے حج کراں، تیرے گھر دا دیدار کراں، تیرے گھر دیاں زیارتاں کراں، اے چنگیاں خواہشاں نے، پیڑیاں کرنیاں جائز۔ اللہ سارے انو حج بھی کرائے عمرے بھی کرائے۔ کڈا سونا ہے اللہ پاک دا دوارا تے جنوں سارا جگ ویکھدا ہے، کڈا سونا ہے اللہ پاک دا دوارا بھئی جنوں سارا جگ ویکھدا ہے، سانو او وی مولا دکھا دے دوبارہ بھئی جنوں سارا جگ ویکھدا ہے۔ دوروں دوروں چل کے تے لوگ بڑے آئے نے، اللہ دیاں رحمتاں نے کیتے ہوئے سائے نے، اللہ سانو وی وخا دے دوبارہ بھئی جنوں سارا جگ ویکھدا ہے۔ چنگیاں خواہشاں اپنے دل اندر رکھ، لیکن نال دعا کر اللہ خواہش میری ہے تے مدد تیری،
خواہشاں میریاں نے پوریاں تو کرنیاں نے مدداں تو کرنیاں نے آئیے سنیے دھیان نال اللہ پاک دا قرآن تینوں مینوں درس دے رہا ہے اللہ پاک نے فرمایا کائنات دے لوگوں وَمَا الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا مَتَاعُ الْغُرُورِ اللہ دا دنیا دیا گندیاں خواہشاں دل اندر لے کے نہ جاویں بلکہ فرمایا اے ایمان والو سن لو وَأَمَّا من خاف مقام ربی ونہى النفس عن الہوا فإن الجنة هي المأوى اللہ نے سنو دھیان نال جیڑا مومن بندہ مومنہ عورت ڈر گیا میرے تو اپنی جائز لوڑاں تھوڑا پوریاں کر کے دنیا تو آ گئے میرے تو ڈر دے رہے وَنَهَى النَّفْسَ عَنِ الْهَوَىٰ وَنَهَى النَّفْسَ انہاں خواہشات دے اتے قابو رکھیا فضول خرچیاں نہیں کیتیاں پیڑیاں تے گندیاں خواہشاں نو پورا نہیں کیتا اللہ فرماندے نے لوگو سن لو فَإِنَّ الجنت فإن الجنت قرآن تری عظمت تو صدقے فإن الجنت هي المأوى اللہ دا اینا خوش نصیبان دا ٹکانا میرا جنت اینا خوش نصیبان واسطے میں آخرت دے اندر اپنا پیارا گھر تیار فرمایا بڑا سکون دے گھر تیار فرمایا دکھ مٹا دین والا گھر تیار فرمایا پریشانیاں ختم کر دین والا گھر تے ٹھکانہ تیار فرمایا سبحان اللہ آئیے سنیے دھیان نال توجہ فرمائیے میں قربان جاواں اپنے نبی دے یاراں تو اپنے نبی دے پروانے تو آپاں تے سنیاں تے گلاں ایتھے ہی سٹ دینے اپنے سنیاں تے دنیا بھرمیں زندگی اللہ دے محبوب علیہ السلام ابو ذر غفاری رضی اللہ کسے رہنا نہیں اس دنیا اے دنیا یا فرمائی ہے ہمیں زندگی 900 سال ہوئے ایک روز جدائی جدائی ہے کچھ لوگوں نے اندر دنیا داری کم رکھے دنیا داری برسیادہ مسروفیہ ویکھیا دنیا دے لوگیاں خیشہ خالیاں ویکھیا ابو ذر غفاری مدینہ ہی چھٹ دیتا ہے باہر جنگل دے اندر آباد ہو گئے کتے دنیا دیا آزمائشاں اندر مبتلا نہ ہو جاواں اپنے رب تو بیگانہ ہو کے نہ مر جاواں اپنے اللہ تو دور نہ چلا جاواں ایسے نیت نہ جنگل دے اندر رہن لگ پے اکلے نے بچہ کوئی نہیں اکلے نے بچہ کوئی نہیں بیٹی کوئی نہیں بچی کوئی نہیں ایک آپ نے دے ایک نہ دی اہلیہ ایک نہ دی بیوی محترمہ ہے حضرات سنیے دھیان نال کافی عرصہ گزر گیا ابو ذر دی موت دا ٹائم قریب آ گیا ابو ذر دے وقت قریب آ گیا ابو ذر دنیا تو جانے دیا تیاریاں کر رہے ہیں اللہ والے ابو ذر کون ہے اے میرے نبی دا بڑا برگزیدہ صحابی ہے جدے متعلق فرمایا لوگوں سن لو ابو ذر دا سارا قبیلہ جنت جائے گا ابو ذر دا سارا قبیلہ جنت جائے گا زبان نبوت چو ارشاد فرمایا لیکن موت دا ٹائم اونا تے بھی اللہ آسانیاں کریں اللہ جدوں جائیے آسانیاں پیدا کریں آپاں دے آن کے بیٹھے ہیں جی میں مستقل قلعے لائے نے ایڈا کھبے بیٹھے ہیں بس نیک بھی بد بھی سارے دنیا دی رنگینی ایسی ہے دل لگ جاندے پر مومنوں ہوندے جدوں انہوں اللہ دی یاد آندی ہے پھر واپس پلٹ دے اپنے گناہاں تے اڑدا نہیں دور ایسا جا رہے پتہ ہی مولوی جی پتہ ہی نہیں لگا راتی چنگا بڑا ستا سی اٹھے ہی نہیں چنگا بڑا نوجوان
پتہ ہی نہیں لگتا باپ روندا ہے اجے میرے نال ہن تے گلاں کردا گیا بھرا روندا ہے حافظ جی اجے ہن ساڈے نال گلاں کردا گیا دل نہیں مندا مر گیا دل نہیں مندا موت آ گئی ہے اللہ نے ایدا نام ہی موت ہے بچے اپنی جگہ پریشان تیاں پت اپنی جگہ پریشان پر تہاڈا رب بہتر جاندا ہے کہ انہیں کی کرنا ہے بھاویں 100 سال بھی گزار لویں تاویں ایتھوں جانا ہی جانا ہے بھاویں 200 سال گزار لویں تاویں ایتھوں جانا ہی جانا ہے ہمیشہ کسے نہیں ہو رہنا تے چنگا نہیں ہو چنگا بندہ ہوئی جڑا اپنی تیاری کر کے رکھے کسے رہنا نہیں اس دنیا تے اے دنیا یارو پرائی ہے پاویں زندگی 900 سال ہوئے ایک روز جدائی جدائی ہے کسے رہنا نہیں اس دنیا تے اے دنیا یارو پرائی ہے پاویں زندگی 900 سال ہوئے ایک روز جدائی جدائی ہے اس موت نے کئی گھر سنج کیتے برباد حویلیاں کر چھڑیاں پہ خالی ماڑیاں تے بنگلے پہ خالی ماڑیاں تے بنگلے کیتی موت نے انج صفائی ہے کسے رہنا نہیں اس دنیا تے اے دنیا یار پرائی ہے اور گل سن لے دھیان نال ایتھے نرم و نازک بستر نے او کر ہے ناگاں بچھواں دا مولٹی فارم دے گدیاں تے سونے تے اینا سونے فجر پڑھدا ہی نہیں ہوں یونیفارم دے گدیاں تے سون والے ماسٹر فارم دے گدیاں تے گانے سندیاں سون والے ایتھے نرم و نازک بستر نے او کر ہے ناگاں بچھواں دا او کر ہے ناگاں بچھواں دا نالے سخت سوال نکیراں دے نالے قبر دے وچ تنہائی ہے کسے رہنا نہیں اس دنیا تے اے دنیا یار پرائی ہے تو روز جنازے پڑھنا ہے تینو جان والے سمجھان دینے آج میں ٹریا ہوئے کل تو ٹرنا آج میں چلیا کل تو چلنا ہر بشر اس سفر دراہی ہے کسے رہنا نہیں اس دنیا تے اے دنیا ویرو پرائی ہے پاویں زندگی 200 سال ہوئے ایک روز جدائی جدائی ہے آئیے سنیے دھیان نہ